یہ کامل پیر طریقت رابر شریعت حضور قبلہ خواجہ پیر احمد حسن الحسنی دامت برکاتہم العالیہ اور حضور صاحبزادہ خواجہ فیض الحسن صاحب دامت برکاتہم العالیہ تشریف فرمائے ہوئے اور دیگر صاحبزادگان اللہ تبارک و تعالی دلی دعا فرماؤ کہ بلا شیخ کریم دی عمر دے اندر صحت اور سلامتی والی برکت نصیب فرماوے آمین۔ حضرات گرامی، اللہ تبارک و تعالی اپنے ولی کو جے کو اللہ تعالی دی ذات بابرکات دا قرب حاصل ہے او قادر مطلق اس بندے دے اندر اپنے انوار رکھ چھڑیں دے، اضافی طاقت، یعنی کوئی آدمی بہ کے یہ نہیں سوچ سکتا کہ میرے بھی دو اکھی ہیں اور پیر سواگ لجپال دے بھی تو دو اکھی ہیں، لہذا جب میری اکھ نہیں دے دی دیوار دے پروں تو انہاں دی اکھ کیویں دیکھ سکتی ہے؟ جب میرے ہاتھ دے اندر طاقت کوئی نہیں، انہاں دے کولو کیویں طاقت ہے؟ جب میں دور تو نہیں سن سکدا تو لہذا انہاں دے کولو بھی تو میرے طرح کن ہن، او کیویں سن سکدن؟ تے غلط سوچ ہے۔ میرے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ نے معاذ روایت فرمائی، حدیث سے قدسی ہے اور امام راضی رحمت اللہ علیہ رقم تراجن کہ اللہ تعالی اپنا نور رکھ چھڑے دے ولی کامل دے کنہ دے اندر، انہاں دی اکھ دے اندر، انہاں دی ہاتھ دے اندر طاقت، انہاں دے قدمہ دے اندر طاقت۔ وجہ کیا اس طاقت رکھن دی؟ کہ اللہ تعالیٰ دے ولی کامل نے چونکہ لوگاں دی ہدایت دے واسطے کم کرنے، اپنے مریدین، متعلقین، متوسلین جتنے لوگ وابستہ ہیں انہاں دے چونکہ اعمال دا تحفظ کرنے، انہاں دی عقائد و نظریات دا تحفظ کرنے۔ اگر اللہ تعالیٰ دا ولی اپنے مرید کو دیکھ ہی نہ سکے تو وہ تربیت کیویں کرے سی؟ اگر اپنے مرید دے دل دے ہوتے نگاہی کوئی نہیں، زہر تا زہر رہ گیا۔ اگر وہ اپنے مرید دے دل کو نہیں دیکھ سکدا تو والا اپنے مرید دی تربیت کیویں کرے سی؟ والو وقت ولی کامل دنیا دے ہوتے پیارے محبوب دے دین اسلام دا فیض گھر گھر تک کیویں پہنچے سی؟ اس واسطے پیر سواگ لجپال اگرچہ اپنے گھر دے اندر بیٹھن اور او گانا خان جنگ دی سرزمین دے رامن والا جڑا پیر سواگ لجپال دے نال وعدہ کر کے ٹریا اور اجازت گن کے گیا زہری طور دے ہوتے، انہیں کہ میں مرید ہونا لیکن ایک میری شرط بدکاری دی عادت نہیں چھٹ دی، میں کوئی اجازت دے چاہ بل اس تو بعد میں تو بیعت ہووے نا۔ پیر سواگ لجپال نے فرمایا تو بلوچے میں جٹا، ایک وعدہ تو میرے نال کر بل میرے حد ہوتے بیعت کر، میرے سامنے تب بدکاری کوئی نہ کرے سے۔ دیکھو ولی کامل دا جملہ کتنا بھاری ہے، میرے سامنے بہ کے تب بدکاری کوئی نہ کرے سے۔ وہ گانے خانے اتھیں بہ کے شرک دے فتوے نہیں لائے، انہیں نہیں ہے کہ میں تو رب کو گولن آیا تسا کیا دعوے کرنا شروع کر دیتا، میرا گھر کی تھا اور کروڑ لال اسم دی سرزمین کی تھا تو آنا وجود مسعود کس مقام تے میں کیڑی جگہ دے ہوتے؟ انہیں ہے کہ ٹھیک ہے میں کوئی شرط قبول ہے، اتنا میں بے حیائی کوئی نہیں، تو آنے سامنے بدکاری کوئی نہ کرے سا۔ سواگ لجپال نے فرمایا وعدہ کر، انہیں وعدہ کی تھا۔ سواگ لجپال نے ان کو اپنا مرید کر گیا، واپس لوٹ گئے اپنے گھر دی اندر جنگ دی سرزمین دے ہوتے، اپنی عادت دے مطابق بدکاری دی عادت جو ہے اس عادت دے مطابق جائے وقوع دے ہوتے پہنچے، اس جگہ دے ہوتے پہنچے جت بدکاری کرنی ہے، اپنے مطابق اس گلی دے اندر گھر دے اندر در و دیوار دروازے ہر شے بند کر کے، یعنی ہر پاسو ڈر تے خوف تو بچن دی خاطر سارا کچھ کر کے جڑے ویلے اس گھر دی حویلی دے اندر پہنچے تو سامنے دے دے سواگ لجپال آپ کھڑن۔ سواگ لجپال نے فرمایا گانے خان ایویں وعدے ہوندن مردہ دے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، لجپال لجپال، پیر سواگ پیر سواگ، سبحان اللہ۔ آپ نے فرمایا کیا ایویں وعدے ہوندن مردہ دے؟ میرے سامنے وعدہ کر کے اٹھیا میں ہاتھ تے چھت دے کے، اور ہاتھ تے چھت دے مرد مطلب ہوندے وک بننا، بیعت دا مطلب وک بننا، پختہ عہد کرنا کہ میں آج تو بعد تمہارے فرمودات دی مخالفت کوئی نہ کرے سا۔ بے ہوش ہو گئے ڈھے پہ اور بل اس گناہ تو بھی انہیں توبہ کر گی دیئے۔ اور اگر کوئی آدمی اس مقام دے ہوتے بہ کے چوں چوں دا مربع پکاوے وہ آکے بلا کیویں تھی سکدے؟ ایک بیٹا ہووے لیا دی سرزمین کروڑ دیہات دے علاقے وچ اور بیا بندہ رات دے اندھیرے وچ اٹھے گناہ دی نیت کر کے جنگ دی سرزمین دے ہوتے اتھوں بہ کے بندہ بلا کیویں دیکھ سکدے؟ تو چوں چوں دا بہ کے مربع تو پکا سکدے مگر ولی دی کرامت دی حقیقت تک نہیں پہنچ سکدا، اس واسطے کہ ولی اپنی زہری اکھ نال نہیں دے دا بلکہ ان دی اکھ دی اندر جڑی طاقت ہوندی ہے اللہ تبارک و تعالی اپنی طاقت عطا فرما چھڑے دے، جڑی اپنی طاقت دے جلوے اپنی شان قدرت دے مطابق وہ قادر مطلق عطا فرما چھڑے دے۔ اور او پیر کامل عملی طور دے ہوتے
اپنے مرید دی تربیت کر کے اس گناہ دے کولو توبہ کرا گندے کہ اللہ تعالیٰ دے ولی کامل دے کولو طاقت ہوندی ہے. اور کرامت چونکہ اللہ تعالیٰ دے نبی دے معجزہ دے زیر سایہ ہے. اللہ دے نبی دا معجزہ اللہ دی قدرت دے زیر سایہ. ولی دی کرامت اللہ تعالیٰ دے نبی دے معجزہ دے زیر سایہ. یعنی ات بھی اللہ دی قدرت ہے, ات بھی اللہ دی قدرت ہے. لیکن ولی کامل تک جڑا فیض پہنچدا پہ درمیان وچ واسطہ تے وسیلہ اللہ تعالیٰ دے نبی دی ذات بابرکات ہے. اور سارے پیر سواگ لجپال آپ نے تجدیدی کم کر کے لکھا ہے. ایک شریعت دے اندر مجدد کہ دین اسلام ظہری علوم دے اندر اگر کوئی آدمی خلط مباحث کرے, اگر ظہری طور دے اوتے علوم دے اندر کوئی آدمی رتب و یابس دے کولو کم گنے تو ایک مجدد آدھے جڑا آ کے صحیح کتاب و سنت دے مطابق واضح کر کے مسائل دنیا دے عقائد نظریات بچا گندے. جس طرح اعلی حضرت عظیم البرکت دی ذات بابرکات ہے, ایویں طریقت دے اندر بھی ایسے لوگ آویندن کہ جڑے طریقت دے اوتے داغ تے دھبا ہوندن, ظہری طور دے اوتے بہ کے نہ چاونا روحانیت دا تصوف دا طریقت دا, لیکن جادوگری دے نال بہ کے دنیا کو پاگل کرنا. ایسے لوگ جڑے ویلے آویندن تو ول ضرورت ہوندی ہے ایسے وقت دے ولی دی جڑا طریقت دے اندر تجدیدی کم کر کے دکھاوے, دنیا کو دکھاوے کہ ولایت آدھے کہ کوئن, دنیا کو دکھاوے کہ ولایت دا مرکز نبی دی ذات بابرکات ہے. یعنی حضرت غریب نواز رحمت اللہ تعالی علیہ آپ کو رب ذوالجلال نے ایک طریقت والی عظیم طاقت اور قوت عطا فرمائی ہے کہ آپ جس مقام دے ہوتے کوئی غلط کم دیکھیں ہاں اس مقام دے ہوتے آپ تصرف فرمے دیا. اور اگر کہیں مقام دے ہوتے کوئی اعتراض کرے نبی دی عظمت کے حوالے دے نال یا دین اسلام عقائد و نظریات کے حوالے دے نال, ایک کے ظہری طور دے ہوتے عالم او عالم نے بہ کے دلائل پیش کرنے ہو سکتے پر اللہ نہ مننے, لیکن آپ نے اس مقام دے ہوتے کھڑے ہو کے اپنی کرامت کو ظاہر کر کے دنیا کو نسائے. اے تے لجپال نبی دے غلام دا کمال ہے, میرے محبوب دی عظمت دا خود اندازہ کر کے اسے دا تسلسل ہے آپ دی او کرامت کہ جڑی واقع معراج دے ہوتے بندے نے کھڑے ہو کے آپ دے کولو دلیل طلب کی تھی کہ پیارے محبوب کریم علیہ تحیت و تسلیم آپ گئے جو ہیں گئے کیویں گئے, آپ واپس آئے کیویں گئے, کیا آسمانہ کو دروازے ان تک کیسے گئے, یعنی انہیں آکے کیویں آپ گئے تک کیویں آپ واپس ملن. ایک اس دے ہوتے دلائل پیش کرنا, قرآن پڑھ کے دلائل دیونا, احادیث طیبہ پڑھ کے دلائل دیونا کہ ہر مکان دی جیت جدا ہے, زمین والے مکان دی جیت جدا, آسمان دی جیت جدا, انہاں دے دروازے جدا, آسمان دے دروازے جدا. اور بہ کے تحقیقی طور دے ہوتے علمی دنیا دے اندر بہ کے جواب پیش کرے سی. لیکن سواگ لجپال آپ چونکہ طریقت دے مجدد ہن, آپ نے فرمایا بہ کے اگر قرآن دی آیات بینات پڑھا احادیث پڑھا ول بھی تھی کھچڑی پکامڑی ہے ول کو بھی اعتراض کر دے سی. سواگ لجپال نے کھڑی جگہ دے ہوتے ہی میں دیوار دے پروں ٹپے گے واپس ملے بھی ہے. آپ نے فرمایا آپ ہی میں گئے بھی ہیں تو واپس آئے بھی ہیں. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ خلافت, نعرہ حیدری, لجپال, پیر سواگ, سبحان اللہ. حضرات گرامی, دلی دعا ہے اللہ تبارک و تعالی اسا کو تمام اولیاء کاملین دا فیضان, بالخصوص پیر سواگ لجپال دا فیضان, پہلی جڑی قوت نظریہ یعنی اس تو مراد عقائد و نظریات, اللہ تعالیٰ دے ولی دے جڑے عقائد و نظریات ہوندن وہ مسلمہ ہوندن, انہاں دا جڑا رستہ ہوندے وہ ہدایت والا رستہ ہوندے, وہ صراط مستقیم ہوندے. واتبع سبیل من اناب الی, یہ اللہ تعالیٰ دے رسول دی ذات و برکات تک گھنویں دے. لہذا حوادثات زمانہ کو لے کے نمے رستے نمے عقیدے تلاش نہیں کرنے, بلکہ پیر سواگ لجپال دی عقیدے کو مد نظر رکھ کے والقوت عملیہ اپنے پیر دے جو فرمودات عالیہ ہیں انہوں نے کیا فرمودات, یہ فرمودات ہیں کہ میرے مریدو پیارے محبوب دی شریعت اور آپ دی سنت مبارکہ دے ہوتی عمل کرو. اور اس مقام دے ہوتے میں جٹا کا پیغام تو کچھ ہمنا چاہنا جڑا کہ کتاباں دے اندر بھی مل سکدے ہے. جٹا کا پیغام وہ کو اگر یاد کر گنو تو کوئی آدمی تمہارے سامنے بہ کے بحث کو نہ کرے سی. اگر کوئی نما آدمی نما عقیدہ نما نظریہ تمہارے سامنے آ کے پیش کرے اور آ کے اولیاء کاملین دے دامن کو چھوڑو, اے تا پرانا ایک رسمی نظریہ ہے, اے تا جوہلا جڑے پرانے لوگ پڑھے لکھے کوئی نہ اللہ یعذ باللہ, اے تا انہاں دا نظریہ ہے. تو لہٰذا اے نظریہ سچا ہے جڑا میں گھن کے آیا اندے کول اپنے جٹا کے انداز اتنا پوچھو دین تا آندا پہ پیارے محبوب دی ذات تو اگر تیرا نظریہ سچا ہے تو ول روحانی اپنا بابا ساکو دسا تیرا بابا کون ہے, تیرا ڈاڈا کون ہے, تیرا پردادا کون ہے. آج تو 10 سال پہلے تیرا مرکز کیڑا, 20 سال پہلے دا مرکز لکھا, 50 سال پہلے دا مرکز لکھا, 100 سال پہلے دا مرکز لکھا, 200 سال پہلے دا مرکز, یعنی کڑی دے نال کڑی ملا کے تا لکھا,
कम अज कम अपनी तू टोर तमें को दिखा टुर और अपने आप को टोर के वाल में को दसा ये तेरा पहला मरकज, ये दूजा मरकज, ये तीजा मरकज बल नबी पाक दी जात बाबरकात तक तू अपने आप को मैं पहुंचा दिखा। बल मैं तेरा अकीदा और नजरिया सुन सा भी सही, मगर ना अगर मेरे को पूछ दे तो मैं तो टुर के दिखे ना, मैं इथो टुरसा सिवाग लजपाल देहात दे उते बैयत की थी मैं मूसा से शरीफ ते को घेन वैसा इमे टुर दिया मैं ते को ताजदार सदाकत बल ताजदार सदाकत दात नबी पाक देहात मुबारक दे अंदर मैं ते को साबित करके दिखेसा। अगर तू मेरे को शजरा पूछना चाहे शजरा तरीकत तो मैं कड़ी दे नाल कड़ी ते को मिला के दिखेसा। हुन तू ना सा तेरे ता बाबे दा पता ही कोई नहीं, डाडे दा पता ही कोई नहीं, हुन मैं तेरी गाल किवें मन्ना जे को अपने प्यू दा पता ना होवे को नजरिया दा क्या पता हो। बाबे तो मुराद उसका रूहानी बाबा 50 साल पहले दा अपना कोई मरकज लिखा और तू आख सकदे क्या मैं तो को मरकज लिखे ना 50 साल पहले दा आज 100 साल पहले दा मरकज तक मैं दिखावा, 3 सदियां पहले दा मरकज जुल तौसे तक मैं दिखावा। मैं तक बाबा फरीद गंजुल्ला ख्वाजा फरीद गंजुल्ला मैं तक गोले शरीफ गंजुल्ला जुल जेड़े मकाम दे उते आके मैं तो को अपने मरकज लिखे ना। और इस दे नाल नाल इना मराकज दे नाल नाल अल्लाह ताला दा घर ये तांदा पे 14 सदियां तू प्यारे महबूब दे जमाने तो कम अज कम आज तू 30 साल पहले 20 साल पहले अपनी जमात दी को मस्जिद तमे को दिखा। तोरा मरकज केड़ा है? कोई अपनी मस्जिद, तोरा कोई इदारा। आज तू 50 साल पहले एक मस्जिद पूरे डिवीजन दे अंदर बल कई जिले दे अंदर बल कई इलाके दे अंदर। और अगर वो तोरे को पूछे कि तोरे को क्या सबूत है, क्या तोरे को ऐसे मसाजिद हैं कि जिन्हां दा तसलसल होवे तो उनका हाथ पकड़ के नाल टुर पवी आ मैं तेको सिवाग लजपाल दे कोलो घेन जुलदा। ये तो ऐसा तसलसल है जेड़ा प्यारे महबूब दे दरवाजे तक पहुंचा छुड़े दे। इस वास्ते ये जेड़ा रस्ता है रस्ते तो मुराद इयो रस्ता है, ई कड़ी दे नाल कड़ी इमें गांठा जोड़ के टुर पवो इन औलियाए कामिलीन दा जेड़ा रस्ता है इयो दीन इस्लाम दा रस्ता है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह तक पहुंचा छुड़े दे। अल्लाह वहदहु ला शरीक व कुसा को आप दे फयूज़ व बरकत नसीब फरमावे। आमीन व मा अलैया इल्ला। माशाअल्लाह तशरीफ के ना